سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب تے پروگرام صبح بو پاکستان، صبح بخیر جناب، صبح بخیر۔ جناب، صبح ہو چکی ہے الحمدللہ، تہاڈی خوبصورت صبح ہو چکی ہونی اور ساڈی وی الحمدللہ خوبصورت صبح ہو چکی ہے، لیکن دھند اتنی چھائی ہوئی ہے زیادہ کہ کوئی چیز نظر ہی نہیں آ رہی۔ میں باہر سیر واسطے آیا ہویا سی تے جناب ہن ہی پہنچیا گھر تے میں آکھیا بھئی میں دوستاں دے نال کوئی اپنی گل بات، اپنا کوئی پیار محبت سانجھا کریے۔ امید ہے کہ تسی خیر و عافیت نال ہوسو۔ صبح بخیر جناب، صبح بخیر۔ صبح دا آغاز ہو چکا الحمدللہ، چڑیاں دی چہچہاہٹ سانوں سنائی دے رہی ہے۔ آواز آ رہی ہے کہ نہیں آ رہی؟ آواز دے بارے ضرور دس دینا۔ دھند بہت زیادہ تسی ویکھ رہے ہو، اور دھند نوں سردیاں سال بعد آندی نا، انجوائے کیتا کرو۔ میری آواز آ رہی ہو؟ کوئی دوست اگر یوٹیوب تے، آواز بالکل ٹھیک آ رہی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد فیض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی تے رات چگنی ترقی دیوے۔ کدی کوئی غم دا سایہ نہ آوے، تسی سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو تے کوئی غم دا۔ صبح ہو چکی ہے جناب، ہر بندے نے اپنے کاروبار واسطے اپنے اوزار، اپنے ہتھیار ایہہ جناب کر لئے نیں۔ تے نمبردار وی جا رہیا اپنے کم واسطے۔ طبیعت صحت کیویں؟ الحمدللہ ٹھیک ہے جی۔ بھائی محمد فیض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ صبح بخیر جناب، پاکستان وچ صبح ہو چکی ہے، دھند بہت زیادہ چھائی ہوئی ہے۔ تہاڈے علاقے وچ دھند ہے یا کہ نہیں ہے؟ ساڈے علاقے وچ بہت زیادہ دھند ہے تے الحمدللہ صبح ہو چکی ہے، بڑی خوبصورت صبح۔ اللہ دے بابرکت نام توں کریے اج the broad دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ ہمارے پاس بھی بہت دھند ہے۔ بھائی محمد فیض عطاری صاحب فرما رہے نیں کہ ساڈے پاسے وی بڑی ساری دھند ہے۔ بالکل جی، موسم سردی دا ہے تے فیر ہر پاسے دھند تاں ہونی ہے، تے بارش وی آئی ہوئی ہے، ایہدی وجہ توں دھند تے ضرور ہے۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی، نیندر آون توں پہلے تیرا نام لیا سی۔ کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی، اودوں جیون پینڈا کرنا سوکھا لگے، جس ویلے وی سب توں پہلے تیرا نام لیا سی۔ جی آیاں نوں، خوش آمدید، welcome to my broad, بے حد شکریہ۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے پروگرام صبح بخیر۔ صبح دا آغاز ہو چکا جناب، تہاڈی خوبصورت صبح دا وی آغاز ہو چکا۔ میں اپنے جا رہیا جناب اپنے کمرے چ ہی، اوتھے بیٹھ کے جناب فیر تہاڈے نال گل بات کردا، تاکہ میں اپنا سٹینڈ لاواں تے مائیک لاواں اور کانفیڈنس نال فیر گل ہو سکے۔ جی، welcome to بھائی براڈ۔ جتنے کہ لوگ بھائی براڈ تے آ رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، صبح بخیر۔ جناب، براڈ نوں لائک کر دینا۔ واہ نمبردارا واہ۔ نمبردار تہانوں سلام کر رہیا جناب۔ بھائی محمد پیارے عطاری صاحب، نمبردار صبح صبح آ ریڑھا گھوڑا چو کے تے جا رہیا جناب اپنے پٹھیاں واسطے۔ سردی دے وچ جیہڑا سب توں زیادہ مزدور جیہڑے بندے نیں، اوہناں نوں سب توں زیادہ پریشانی دا سامنا ہوندا ہے۔ سردی ویسے انجوائے کرن دا موسم ہے ضرور، لیکن جیہڑے لوگ نیں، وعلیکم السلام نمبردار بھائی، جیہڑے لوگ نیں جناب، مزدور لوگ نیں، اوہناں واسطے سردی جیہڑی ہے نا، ایہہ بڑا مشکل کم ہے۔ میں اپنے کمرے چ جاواں، باہر بہت زیادہ سردی۔ صبح بخیر۔ جیہڑے لوگ براڈ تے جناب تشریف لے کے آ رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ صبح بخیر پروگرام میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ تے جناب، آ گھروں ہن نکلدا پیا باؤ، تھوم نہیں مار۔ ہیں؟ او یار، او تھوم، او میں ہن تھوم والے لے گیا ساجرے۔ او پیا آہندا میں اج کوئی نہیں جانا۔ تے مڑ کی ہے؟ مہنگا ہے۔ میں تاں ریٹ پتہ سن کے نا، تے میں کہاں، کلہ پائے گا 1000 روپے، 600-700، 800، اس کے بعد۔ چاچے، آ کر پئی۔ ساڈی کر نہیں تے پئی۔ یا پئی اے تہاڈی ہے تے یا جیندی وی، چک لو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی دیکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ صبح بخیر پروگرام لے کے میں جناب تہاڈی خدمت وچ حاضر ہاں اور دعا گو ہاں کہ اللہ پاک تہاڈی صبح شام بڑیاں خوبصورت بناوے۔ اللہ پاک تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ جناب، تہاڈی صبح دا آغاز ہو چکا ہے، الحمدللہ ساڈی صبح دا وی آغاز ہو چکا ہے۔ اور ساڈے کول light the problem رہیا، جس دی وجہ نال میں صبح بخیر پروگرام لیٹ وی ہو گیا۔ میں باہر گیا تے باہر جناب موسم اس طریقے آ کہ دھند بہت زیادہ۔ ہن تے الحمدللہ پہلے نالوں دھند جیہڑی ہے بہتر ہو چکی۔ پہلے جیسے میں صبح صبح اٹھ کے گیا مسجد تے نماز دے ٹائم جس ٹائم گیا، اس ٹائم جناب دھند بہت ہی زیادہ ہے۔ تہاڈے علاقیاں چ دھند ہونی اور جیہڑے دھند دے دوران جیہڑے ڈرائیونگ کرن گے لوگ، اوہناں نوں گزارش ہے کہ جناب دھند ہے، اک تاں مینوں لائٹ بڑا جیہڑا کھو جاتے ہیں، کی ہو گیا صبح صبح؟ جناب، دھند دے وچ اپنیاں گڈیاں دی سپیڈ بالکل سلو رکھن کہ دھند دا موسم ہے اور اس دھند دے وچ حادثے دا بڑا باعث بن رہیا۔ اللہ پاک تہانوں اپنے امان چ رکھے، خوش باش رکھے۔ اگر رات نوں تسی لو آواز ہن ٹھیک آ رہی ہوسی؟ آواز اگر ٹھیک آ گئی ہووے تاں جناب ضرور دس دینا۔ اصل دے وچ نا صبح صبح نکل گیا میں اپنے مربعیاں نوں، اور دھند بہت زیادہ ہے تے اوتھے میں لائیو بیٹھنا چاہ رہیا سوں۔ جدوں میں ویکھیا کہ دھند بہت زیادہ تے فیر مینوں واپس آنا پیا۔ جناب، صبح بخیر پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں اور امید ہے کہ تسی خیر عافیت نال ہوسو، تندرست ہوسو۔ براڈ نوں لائک کر دینا جتنے کہ احباب آ رہے ہو۔ آواز بہت کم آ رہی ہے۔ بالکل جی، آواز ٹھیک ہو جائے گی۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہیں، ساریاں نوں گزارش ہے کہ جناب چینل نوں سبسکرائب وی کر لینا، جیہڑے لوکاں نے اجے تک نہیں کیتا، تے براڈ نوں وی لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ صبح پاکستان پروگرام لے کے میں جناب تہاڈی خدمت وچ صبح 8 وجے حاضر ہو جائیدا ہے۔ اج کوئی تھوڑا جیہا اسی لیٹ ہے۔ تے جناب رات نوں وی پنجابی ٹائم پروگرام لے کے میں جناب رات 8 وجے پاکستانی ٹائم دے مطابق تہاڈی خدمت وچ حاضر ہوئیدا ہے۔ تے امید ہے کہ تہانوں ایہہ پروگرام چنگے لگ رہے ہوسن۔ پنجابی وسیب یوٹیوب چینل اپنا واچ ٹائم الحمدللہ پورا کر رہیا ہے۔ چند ہی دناں توں بعد ایہہ اپنا واچ ٹائم پورا کر جائے گا تہاڈے تعاون دے نال۔ اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، تسی سدا سلامت رہو۔ تے فیر اللہ دے بابرکت نام توں آغاز کریے۔ ساڈے کول کافی ساریاں گلاں باتاں وی نیں، شاعری وی ہے اور جناب ساڈے کول اب آواز ٹھیک آ رہی ہے جی، بے حد شکریہ تہاڈا۔ تسی سانوں اپڈیٹ فرما رہے ہو۔ اللہ پاک تہانوں دارین دی خوشیاں عطا فرماوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب، ایویں 1 منٹ the break, کیونکہ میری سیٹنگ اس طریقے نہیں ٹھیک ہوئی کہ مینوں جلدی چ آنا پیا۔ جلدی چ آ کے میں آکھیا میں براڈ تے اپنے دوستاں دے نال کوئی گپ شپ سانجھی کراں گے، جا کے بیٹھاں گے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز نادان کی سمجھے۔ توں پتھر چوں چشمے چلا جاننا ایں، توں روندے ہزاراں ہسا جاننا ایں، توں شاہواں نوں در در پنا جاننا ایں، توں یوسف دی بولی لوا جاننا ایں، توں مچھلی دے پیٹ اچ بچا جاننا ایں۔ تیری شان دی کوئی حد نہیں خدایا، حکم ہو سکدا تیرا رد نہیں خدایا۔ تیری شان علیٰ کل شیء قدیر ہے، کوئی نہیں جہان اتے تیری نظیر ہے۔ تیرے ذکر دی بس دنیا اسیر ہے، تیرا شکوہ نہیں کردا کوئی باضمیر ہے۔ جے تھوڑا کوئی منگے توں دیندا کثیر ہے۔ توں ہر اک دا روزی رساں پاک مولا، نہ اکدا نہ تھکدا توں ہیں طاق مولا۔ تیرا ذکر کردا ہے قرآن پیارا پیارا، تیری طرف ہووے جے کن دا اشارہ، ہے وجود اچ آ جاندا کل سنسار سارا۔ کریں سرمہ پتھر جے دیویں نظارہ، کیندے کان کیتا ایہہ سارا کھلارا۔ اچانک ندا آئی خاموش ہو جا، نظر نیویں کر لے تے ہتھ بنھ کھلو جا۔ ایہہ سارا کھلارا میں جس کان کیتا ہے، اوہنوں میں دو جگ دا سلطان کیتا ہے۔ پہلے محمد دا سامان کیتا ہے تے مڑ اپنے ہوون دا اعلان کیتا ہے۔ میں نبیاں نوں جس دا قدردان کیتا ہے، ایہو تے میں مومناں تے احسان کیتا ہے۔ خضر پڑھدا رب مصطفیٰ تے درود ہے، جنھے آ کے منوایا خدا دا وجود ہے۔ جناب، بچے تے جیہڑے نوجوان نیں، اوہ اپنے کماں واسطے تیاریاں کر رہے نیں، جیہڑے بچے نیں، اوہ اپنے سکول واسطے تیاریاں کر رہے نیں، کیونکہ صبح صبح دا وقت ہے اور مسافر جلدی اٹھدے نیں۔ جنہاں نے دور جانا ہووے، جنہاں نے کوئی نہ کوئی منزل طے کرنی ہووے، اوہ جناب جلدی چھیتی اٹھ جاندے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھیندے ہو۔ اللہ پاک تہانوں دن دگنی تے رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ۔ جتنے کہ احباب آ رہے ہو، عباس بھٹی صاحب آئے نیں جناب، تشریف لے کے آکھدے پئے نیں، السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد علی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ عباس بھٹی صاحب، میں الحمدللہ ٹھیک ٹھاک ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ تہاڈا میں تہاڈے پر دعا وی کر رہیا کہ اللہ پاک میرے پیارے بھائی محمد عباس بھٹی صاحب نوں ہمیشہ سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ نہ۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ۔ عمان دا موسم کیویں؟ ساڈے پاکستان دا موسم انج ہے کہ میں جناب صبح اٹھ کے مسجد دی طرف گیا، مسجد توں ہٹ کے جناب مربعے نوں چلا گیا اور دھند اتنی شدید آئی کہ اوتھے میں لائیو بیٹھنا چاہ رہیا سی۔ مربعے جا کے میں کہیا اوتھے صبح بخیر جناب دوستاں دے نال اوتھے صبح بخیر آکھاں گے، لیکن جدوں اوتھے میں پہنچیا تے جناب دھند اتنی ہے کہ نظر ہی کچھ نہیں آ رہیا، فیر مینوں واپس آنا پیا۔ اس واسطے میں ذرا 10 توں 12 منٹ لیٹ وی ہو گیا۔ بہرحال، عمان دا موسم کیویں دا ہے جناب؟ عمان، پوری دنیا دے اتے کچھ ایسیاں جگہ نیں، کچھ ایسی جگہ ہے کہ جتھے جناب اگر دن ہے تے رات کوئی نہیں، جے رات ہے تے دن کوئی نہیں۔ ایہہ جس طریقے کہ ناروے، ناروے دے اندر جیہڑی رات ہے اوہ صرف اور صرف ادھے گھنٹے دی رات ہے۔ عمان کا موسم زبردست ہے، دھوپ نکلی ہوئی ہے۔ جی تسی دھوپ دے نظارے لے رہے ہو، ساڈے کول جناب بہت زیادہ دھند چھائی ہوئی۔ میں جسے ابتدا کیتی وی لاگ دی تے جناب میں پہلے ایہدا بیک کیمرہ لایا سی، دھند وکھا رہیا سی۔ دھند دے وچ جناب لوک اپنے کم دھندے واسطے، اپنے کم کار واسطے نکل پئے نیں الحمدللہ۔ اور چڑی چوکدی نال جو ٹرے پاندھی، پئیاں ددھاں وچ مدھانیاں نی، لئیاں کڈھ ہرنالیاں ہالیاں نے، سیاں بھوئیں نوں جنہاں نے لانیاں نی۔ اور جناب ایتھے کافی ساری دھند ہے، عمان دے وچ کہندے نیں اگر ہو گئی ہے، مطلب دھپ نکلی ہوئی۔ اوتھے دھپ تے نکلی ہوئی، دھپ تے ایتھے وی نکل جاندی نا کدی کدی۔ میں پچھ رہیا سی بھئی اوتھے سردی ہے یا کہ گرمی ہے۔ دھپ تے ساڈے کول وی نکلدی ہے۔ دھپ ساڈے کول کدی کدی دھپ نکل جاوے۔ ایہہ بارش آون دی وجہ توں دوبارہ دھند ہو گئی۔ دو چار دن موسم بڑا زبردست رہیا۔ رات نوں سردی ضرور ہوندی ہے لیکن دن نوں دھپ وی نکلدی ہے۔ تہاڈے کول، عباس بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے تے دن دو گنا رات چار گنا ترقی۔ جگ دے پالن ہار دی اپنی مرضی ہے، جنوں چاہوے جتھے رکھے، جنوں چاہوے جنوں جتھے رکھے، جیہڑے حال دے وچ بس نارمل ہے۔ اچھا جناب، گرمی، اوتھے سردی ہے، مطلب نارمل ہے۔ اور تسی پوری دنیا اللہ پاک تہانوں گھومن دا، میری بڑی شوق ہے، میرا دل ہے کہ میں جناب پاکستان کافی گھوم لیا اور مینوں دنیا گھومن دا بڑا ہی شوق ہے۔ ہر بندے دا کوئی نہ کوئی شوق ہوندا ہے تے مینوں صرف اور صرف گھومن دا شوق ہے بھئی میں بہت دور تک جناب جاواں، دنیا دا میں آخری کنارہ ویکھاں۔ لیکن اس طریقے ممکن تے نہیں، لیکن شوق دا کیہڑا کوئی مل ہوندا ہے، سوچاں تے کیہڑے کوئی پر ہوندے نیں۔ ہو سکدا ہے کہ جناب اگلا چکر میرا کسے اس طریقے ہو وی سکدا ہے، ممکن ہے۔ لوک پھر رہے نیں، باہر گھوم رہے نیں۔ اگلے دناں چ اک میں وی لاگ ویکھ رہیا سی تے میں اوتھے وکھا رہے ہن جناب، مصر وکھا رہے۔ محمد علی بھائی، ادھر خلیج میں بہت کم سردی پڑتی ہے، آپ کو پتہ ہے، زیادہ گرمی ہوتی ہے۔ بالکل جی، خلیج دے کچھ ایسے علاقے نیں خلیج دے جتھے کہ سموم دیاں ہواواں گھلدیاں نیں۔ اگر کوئی بندہ باہر نکل جاوے اپنے کم واسطے تے واپس گھر آوے تے اوہنوں گھر دے پہچانن توں انکار کر دیندے نیں۔ اوہ اتنا جھلس جاندا ہے، اتنی گرمی ہوندی خلیج دے علاقیاں وچ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، صبح بخیر ہو گیا تہاڈا۔ جی آیاں نوں، خوش آمدید۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بھائی خیریت سے ہیں؟ الحمدللہ، اسی بالکل خیر و عافیت نال ہیں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میری پیاری بہن دا تعلق عرب دی سرزمین دے نال، 18-20 سال توں اوتھے مقیم نیں اور میری دعا ہے کہ اللہ پاک محترمہ صغریٰ بتول نوں کوئی غم دا سایہ نہ آوے اور ایہہ سدا سلامت رہن۔ چوہدری سلمان صاحب تشریف لے کے آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر۔ براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ کیا حال ہیں آپ کے؟ الحمدللہ جی، اسی بالکل خیر و عافیت نال اور امید ہے کہ تسی وی خیر نال ہوسو، خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ جناب محترم، میں جیہڑی تہاڈے نال گل، وعلیکم السلام سلمان بھائی، تہانوں محمد فیض عطاری صاحب سلام دا جواب دے رہے۔ تسی وی لاگ تے شاید ویکھیا ہی ہونا، ساڈے پنجابی وسیب یوٹیوب چینل تے وی لاگ تسی ویکھ رہے ہونا۔ ایہہ اوہ بھائی محمد فیض عطاری نیں جنہوں تسی وی لاگ وچ ویکھ رہے ہو تے جیہڑا انہاں نے ساڈی بڑی سیوا فرمائی، انہاں دا بے حد شکریہ۔ انہاں دے اسی مہمان گئے اور انہاں نے ساڈے واسطے بڑا اہتمام کیتا، ساگ دا اہتمام کیتا، نال پرونٹھیاں دا اہتمام، مطلب انہاں نے پوری محبت وکھائی۔ اللہ پاک انہاں دی محبت نوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ پہلی گل تے ایہہ سوچن والی ہے، مقصد کی ہے ساڈا ایتھے آون دا؟ کدی جناب ضرور سوچیا کرو کہ اسی دنیا تے جو آخر آئے آں، کی کھاون پیون واسطے آئے آں؟ کھاونا پیونا۔ جی کیا حال ہے فیاض بھائی؟ ہمیں بھی حلوہ اور ساگ کھلائیں۔ اچھا جی، چوہدری سلمان صاحب آکھدے پئے نیں بھئی سانوں وی حلوہ تے ساگ جیہڑا نا اوہ ضرور کھواؤ۔ جی بالکل جی، تہانوں وی اسی ساگ تے حلوہ ضرور کھوا رہے ہاں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جی دیکھا تھا وی لاگ، بالکل جی بالکل۔ انہاں دا جیہڑا بچہ ہے اپنا محمد ایان عطاری صاحب، اوہ میرے نال بڑی محبت فرمائندا ہے۔ اللہ پاک اس بچے نوں تندرستی عطا فرماوے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ الحمدللہ ہم ٹھیک ہیں۔ بالکل جی، صبح بخیر پروگرام ہے تے صبح بخیر پروگرام دے اندر ساڈیاں گلاں باتاں کوئی رسماں دیاں، کوئی رواجاں دیاں، کوئی ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، اور کوئی اسی جناب دنیا دے اُتے نظر ماردے۔ میں تہانوں پہلے دس رہیا سی کہ میرا شوق ہے دنیا، پاکستان میں غالباً سارا ہی جیہڑا نا گھوم لیا، کچھ علاقے رہ وی گئے ہونے نیں۔ میں چاہنا کہ مینوں اللہ پاک اتنی توفیق دے کہ میں مدینہ منورہ دی زیارت کر سکاں، جیہڑے اوتھوں دے پہاڑ نیں، جیہڑی اوتھوں دیاں وادیاں نیں، انہاں دیاں میں وی لاگ بنا کے اپلوڈ کر سکاں۔ بھائی، آپ اپنا واٹس ایپ نمبر بتائیں۔ جی، میں تہانوں اپنا واٹس ایپ نمبر دس دینا واں۔ واٹس ایپ نمبر تے میں تہانوں، بہتر تے کہ میں تہاڈے نمبر تے سینڈ کراں واٹس ایپ نمبر، تاکہ تے جے اگر تسی ایتھے لینا چاہ رہے ہو تے میں تہانوں ایتھے وی نمبر دیون واسطے تیار ہاں، اپنا واٹس ایپ نمبر۔ ویسے جیہڑی گل بات کوئی پرسنل کرنی ہے تے میں تہانوں واٹس ایپ نمبر دے دینا۔ تسی جناب جا کے نا ٹک ٹاک تے جاؤ گے نا، ٹک ٹاک تے اوتھے آر جے خضر لکھو گے، آر جے خضر آ جائے گا۔ اوہدے جناب تسی وی مینوں اپنا ان باکس وچ تسی میسج دے دینا، میں تہانوں اوتھے واٹس ایپ نمبر دے دیاں گا۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی محبت جتا رہے ہو۔ چانن والے دی ایہہ اپنی مرضی اے، چاہوے تاں مدھم نوں روشن کر دیوے۔ ایہہ چانن والے دی اپنی مرضی اے، اوہ مدھم نوں چاہوے تے روشن کر دیوے، روشن نوں چاہوے تے مدھم کر دیوے۔ ایہہ ساریاں جیہڑی نتھ اے، ایہہ مالک دے ہتھ وچ اے۔ تھوڑی جیہی گل آپاں لاس اینجلس تے وی کر لئیے۔ لاس اینجلس نوں اج پنجواں دن ہو گیا، اگ جیہڑی اے نا انہاں دی نہیں بجھ رہی۔ اگ اسے طریقے چل رہی، کیونکہ 70 دی سپیڈ وچ جناب ہواواں اوتھے چل رہیاں نیں اور مزید انہاں نوں خطرہ ہے کہ مزید کوئی نہ انہاں دا نقصان نہ ہووے۔ تے ویکھو ہن اللہ کریم دی انہاں تے آفت ہے، زمین دیاں تے اسمان دیاں بلاواں ایہنوں ہی سدے نیں۔ ایہہ جیہڑی ہن انہاں دے تے آفت ہے، ایہہ اسمانی آفت ہے۔ ایہدے نال مقابلہ کوئی نہیں کیتا جا سکدا۔ جیہڑی پوری دنیا دی سپر پاور ہے، اوہ گھٹنے ٹیکن تے مجبور ہو گئی ہے۔ جنھے کہیا سی کہ اگر لاس اینجلس نوں اگر کوئی بندہ اس تے اٹیک کردا ہے تے سال، اک سال دی گل کہ اک سال تک ایہدا وال وی ونگا نہیں کر سکدا۔ ایہہ انہاں نے گل کیتی سی، مطلب امریکہ والیاں نے گل کیتی سی۔ لیکن اللہ نوں ایہہ گل ناپسند آئی۔ فیر اللہ نے چاہیا کہ انہاں نوں میں وکھا دیواں کہ ایہہ لاس اینجلس توں تسی سال دی گل کردے ہو، ایہہ تے 2 منٹاں دی گل وی نہیں۔ تے لاس اینجلس نوں اک دن دے اندر نیست و نابود کر دتا گیا، اگ دی نذر ہو گیا۔ ایہہ اللہ دے عذاب نیں۔ میں پہلے وی تہانوں پیشن گوئیاں کیتیاں سی کہ 2025 جیہڑا ہے، ایہہ بہت ہی زیادہ زلزلے تے بہت زیادہ ایہدے تے جناب ایہو جیہے واقعے جیہڑے رخ پذیر ہون گے۔ آمنہ، آمنہ آکھدی پئی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ۔ براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ آمنہ ہے یا ایمن ہے؟ آمنہ۔ ایہہ ضرور میرے نام دی ذرا دس دینا، میرے کول مطلب غلطی ہو گئی ہو تو میں معذرت چاہنا۔ میرے سب بہن بھائی مل کے آ جائیں اور میرے گھر کی چائے پئیں صبح۔ بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، انہاں دا آمنہ، بہت خوبصورت نام ہے آمنہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ اللہ پاک کوئی غم دا سایہ نہ دیوے۔ تسی کیہڑے علاقے توں؟ کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے اور اسی چاہنے ہاں کہ تسی جیہڑے علاقے توں، سانوں پتہ چل جاوے بھئی تسی اس اپنے علاقے دے نمائندے ہو اور ساڈے نال تسی اج کس طریقے دی گفتگو کرو گے، اندازہ ہو جائے گا کہ علاقہ زرخیز ہے یا کہ نہیں۔ میرے سب بہن بھائی چائے پی لیں جی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تہانوں فرما رہی ہیں کہ میرے بہن بھائی سارے چائے پی لوو، اور میری دعا کہ یا رب العزت کوئی ایسا بہانہ بن جاوے، کوئی ایسا سبب بن جاوے کہ اسی مدینہ منورہ دی فضا تے آئیے۔ اسی محترمہ صغریٰ بتول صاحبہ تہاڈے کول آ کے ضرور چائے پیواں گے۔ اگر سانوں نصیب ہو جاوے کہ اسی حج بیت اللہ واسطے سانوں اللہ پاک منظوری دے دیوے، جے مقدراں چ پھیر کوئی نہیں تے پدھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تے دیر کوئی نہیں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو اور سانوں تسی چاہ دا وی کہہ رہے ہو۔ جی انکل بھائی، آپ نے ناشتہ کر لیا؟ جی میں، عباس بھٹی صاحب، انکل بھائی نے اجے تک بالکل ناشتہ کوئی نہیں کیتا۔ جی ہاں۔ جی پہلے وی براڈ تے آ چکیاں نیں آمینہ۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں دارین دی خوشیاں دیوے۔ صبح بخیر پروگرام تسی ویکھ رہے ہو۔ صبح دا آغاز تہاڈا کس طریقے دا ہوندا، ضرور دس دینا۔ صبح دا آغاز ساڈا مسکراون ہوندا، تہاڈا کس طریقے دا جناب، ضرور دس دینا۔ خاموش۔ ہن دسو۔ جی چلیں ہم انکل بھائی کے لیے ناشتہ بھیجتے ہیں۔ عباس بھٹی صاحب، عمان توں تسی ناشتہ سانوں نہ بھیجو، سانوں عمان ہی بلا لوو۔ کوئی 2-4 دن اسی ناشتہ تہاڈے کول کر لاں گے، ساڈے کول دو چار ولاگ بن جان گے۔ آپ بتا سکتے ہیں آپ کون سا ناشتہ کریں گے؟ جی میں ناشتہ جی ساگ تے مکی دی روٹی۔ ساگ آ ساڈے کول بالکل آلریڈی پیا ہے۔ عباس بھائی، اے عباس بھائی، سانوں عمان ہی بلا لوو تسی، اور اوتھے دے ولاگ وی بن جان گے، تہاڈے کول ناشتہ کرن دا موقع وی مل جائے گا۔ بالکل جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ ساڈی جیہڑی براڈ ہوندی ہے، اس تے اسے طریقے دی گل، فیملی براڈ ہے، اس تے کدی کوئی غیر معیاری گفتگو نہیں ہوندی۔ اور میں وی چاہنا کہ ساڈی براڈ تے اس طریقے دی گفتگو ہووے کہ لوگاں نوں جیہڑا ہے ایہدا آواز اچی کرنی پوے، گھٹ نہ کرنی۔ لو جی، آمینہ بی بی نے وی ناشتہ بھیج دتا ساڈے واسطے۔ بے حد شکریہ محترمہ آمینہ بی بی، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی تے رات چگنی ترقی دیوے، تہاڈے دسترخوان چ اللہ پاک وسعتاں فرماوے۔ آج سے سارے پنجاب کے سکول کھل گئے ہیں۔ بالکل جی، سکول کھل گئے نیں۔ اج توں پورے پنجاب دے سکول کھل گئے۔ اللہ کرے کھلے رہون سکول۔ وچ تعلیم وی، سکولاں دے وچ کی تعلیم مل رہی ہے، اللہ کرے اوہ وی بہتر ہو جاوے۔ ان شاء اللہ تعالیٰ اگر نصیب میں ہوگا تو ضرور بلائیں گے۔ بالکل جی عباس بھٹی صاحب، اسی جناب تہاڈے کول ضرور آواں گے۔ اور مینوں وی دنیا گھومن دا بہت زیادہ شوق ہے، جیہدے وچ پاکستان میں پورا گھوم چکا واں۔ اگر تسی ویکھنا ہووے میں کتھے کتھے گھومیا تے پنجابی وسیب یوٹیوب چینل تے جناب تہانوں ضرور مل جائے گی۔ جناب ویڈیو ضرور مل جان گیاں، وی لاگ مل جان گے، وی لاگ ویکھ لینا۔ ہم نے بھی ساگ اور مکی کی روٹی کھائی ہے ناشتے میں۔ جی بالکل، ساڈی جیہڑی ساگ ہے پنجاب دی سوغات ہے، اور صبح صبح اگر ساگ تے مکھن تے مکی دی روٹی مل جاندی ہے تے جناب سمجھ لو کہ اسی پنجاب وچ رہ رہے ہاں اور پنجاب دا جیہڑا کلچر ہے، ایہہ اسے طریقے دا ہی ہے۔ جس طریقے تسی جناب سردیاں نیں اور ساگ دا جتنا زیادہ استعمال کردے ہو، تہاڈا جیہڑا میٹابولزم ہے نا، کم از کم اوہ درست کم کرے گا، معدہ کدی وی خراب نہیں ہوئے گا۔ ہم نے تو براڈ شروع ہونے پہلے ہی ناشتہ کر لیا تھا۔ بالکل جی، تسی ٹھیک کیتا، ناشتہ ٹائم نال کر لینا چاہیدا ہے۔ تے سوں کے رات گزارن والا کی جانے، روون دی کی چس آندی ہے رات ڈھلے۔ عمان کے شہر صلالہ میں پیغمبروں کی بہت زیارتیں ہیں۔ عباس بھائی، سانوں اللہ کرے تے موقع مل جاوے، اسی اتھوں پیدل جائیے یا موٹر سائیکل تے جائیے، جیہڑا میرا شوق ہے، اتھوں اسی موٹر سائیکل تے جائیے، اتھوں جناب اسی اک دو ملک پھر کے تے فیر مدینہ پاک چلے جائیے۔ ایہہ میرا شوق ہے جناب۔ میں اس تے اک وی لاگ وی بنا کے اپنے پنجابی وسیب یوٹیوب چینل تے اپلوڈ کیتا سی، جیہدے تے میں موٹر سائیکل تے سیالکوٹ گیا سی۔ ساہیوال توں سیالکوٹ کافی سفر ہے، لیکن میں موٹر سائیکل تے گیا سی۔ عباس بھٹی آکھدے پئے نیں صلی اللہ تعالیٰ۔ اچھا جناب، بھائی آپ ساگ لیتے ہیں؟ میرے گھر آئیں، اللہ کے گھر آئیں، میرے پاس باجرے کا آٹا بھی، مکی کا آٹا بھی ہے۔ بالکل جی محترمہ صغریٰ بتول صاحبہ، اسی ساگ لے کے آپ دی پیاری بہن کول مکی دا آٹا تے باجرے دا آٹا، باجرے دا ویسے میں روٹی کوئی ٹرائی نہیں جے کیتی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی نیں کہ باجرے دا آٹا تے صبح صبح میرے کیوں منہ چ پانی، میرے کول تے رومال وی کوئی نہیں، پانی آ جانا۔ تسی ایڈے ایڈے خوبصورت کھانیاں دا ذکر فرما رہے ہو، اللہ دیاں نعمتاں نیں۔ اور تم اپنے پروردگار کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے؟ جناب، اللہ نے ساڈے واسطے، انسان واسطے سارا کچھ بنایا، لیکن انسان نوں اللہ نے اپنے واسطے بنایا۔ ہن جیہڑی شے ساڈے واسطے اللہ نے بنائی، اوہ سانوں اللہ پاک عطا فرما رہیا ہے، تے جیہنوں سانوں اللہ نے اپنے واسطے بنایا، اسی اوہنوں کیوں نہیں یاد فرما رہے جناب؟ ایہہ وی ضرور ہونا چاہیدا ہے۔ آمینہ، بہت بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے براڈ نوں چار چن لا دتے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ انکل بھائی اگر باجرے کی روٹی کھائیں گے تو اور خوبصورت ہو جائیں گے۔ عباس بھٹی صاحب، کیا بات ہے! میں تہانوں پہلے دس چکا کہ جناب میں بالکل خوبصورت ہاں۔ میں خوبصورت، جی ہاں، بالکل۔ میں خوبصورت اس واسطے ہاں کہ مینوں میرے تخلیق کار والے تسی نظر کرو نا، جنہے مینوں تخلیق فرمایا ہے، اوہ ہن کوئی بدصورت تے نہیں نا بنا سکدا۔ میرا جیہڑا تخلیق کرن والا ہے، میرا خدا، جنہے تینوں تخلیق کیتا، مینوں تخلیق کیتا، اوہ اپنیاں چیزاں نوں خوبصورت ہی بنائے گا۔ ہن ویکھو جس طریقے، میں بھی اوکاڑے سے اٹک بائیک پہ گیا ہوں۔ اچھا بھائی، محمد فیاض عطاری صاحب نے بھی جناب اوکاڑے توں اٹک دا سفر کیتا بائیک تے۔ آمنہ، تہاڈا بے پناہ شکریہ۔ اور جیہڑی ساڈی گل بات ہوندی ہے، اوہ اسے طریقے دی ہوندی ہے۔ اگر تسی ساڈی گل دے وچ کوئی اگر تہانوں برا محسوس ہووے تاں ضرور تسی کمنٹ کر سکدے ہو۔ ایہہ براڈ سانجھی براڈ ہوندی ہے، ایہدے وچ کوئی وی کسے دا مطلب نہیں ہوندا کہ کوئی زیادہ تے کوئی گھٹ۔ اچھا، مینوں اللہ پاک نے بنایا ہے اور اللہ پاک کدی وی خوبصورتاں ہی خوبصورت۔ ہن ویکھو نا، باجی محترمہ صغریٰ بتول صاحبہ باجرے دی روٹی بنا رہی، آمنہ نے وی روٹی بنائی ہونی، صاف ظاہر ہے، فیاض عطاری صاحب نے وی اور باقی لوگاں نے وی۔ انہاں نے خوبصورت ترین کھانا بنایا ہونا آپ دی طرفوں، خوبصورت ترین۔ ایہہ انہاں دا کھاون والے تے یا ویکھن والے تے ڈیپینڈ کردا کہ اوہنوں کتنا خوبصورت لگ رہیا۔ اگر اوہنوں خوبصورت نہیں لگ رہیا تے کھانے دی اوہ نہیں ہو رہی، مطلب کھانا، میں تہانوں کیویں سمجھاواں بھئی اوہ کھانے دی کوئی اوہدے وچ توہین نہیں ہو رہی، اوہ بناون والے دی توہین ہو رہی۔ اس واسطے جناب میں بالکل خوبصورت ہاں۔ ہم انکل بھائی کے دل سے تعریف کرتے ہیں۔ عباس صاحب، میں تہاڈا شکر گزار ہاں، تسی جیویں جیویں تعریف کر رہے ہو، میں جناب نکھر رہیا ہاں۔ کمال ہو گیا جناب، جو میری مجال ہے کہ جناب تسی تعریف کرو تے میں نکھراں نہ، انج تے نہیں نا ہو سکدا۔ اور ہر بندہ دوسرے دا آئینہ ہے۔ تسی خود خوبصورت ہو، تہاڈیاں نگاہواں خوبصورت نیں، اس واسطے شاید تہانوں میں خوبصورت لگ جانا۔ اک شعر وی ہے کہ عداوت کی نظر ہو تو نہ یوسف بھی حسیں ٹھہرے، اور محبت کی نظر ہو تو زنگی بھی مہ جبیں ٹھہرے۔ بالکل جناب، اگر محبت دی نظراں ہون تے فیر سارے خوبصورت لگن لگ پیندے نیں۔ آپ تو آج فال کی طرح کھڑ رہے ہیں۔ جی، تسی کی فرما رہے ہو چوہدری صاحب؟ چوہدری سلمان صاحب کی آکھدے پئے نیں؟ میں ماشاءاللہ۔ جی، آپ تو آج فال کی طرح کھڑے رہے ہیں۔ جاوید اقبال صاحب، تہاڈا جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ Welcome to my broad، بے حد شکریہ۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ بھائی محمد فیاض عطاری صاحب کولوں میں خوبصورت ناشتہ جناب کر چکا، میں دعوت تے بلا چکا اور مزید امید ہے کہ کوئی دعوت تے بلائے گا جناب۔ اور میں وی دعوت اک کرنی ہے انشاءاللہ تعالیٰ، تھوڑی جیہی سردی ڈاؤن ہووے، بڑی وڈی دعوت کرنی ہے، اپنے سارے ویوراں نوں بلانا ہے انشاءاللہ تعالیٰ۔ پھول کی طرح کھڑ رہے ہیں۔ جناب، میں تہانوں ویکھ کے میرے منہ تے مسکراہٹ وی آ جاندی، میں پھل وانگوں کھڑ وی جانا واں۔ تسی دسو، رات نوں 1 گھنٹہ یا 2 گھنٹے اسی براڈ تے ہونے آں، تسی میرے نال ہی ہوندے ہو۔ رات تے پاکستانی ٹائم دے مطابق 8 وجے، دن نوں وی پاکستانی ٹائم دے مطابق 8 وجے میں براڈ لے کے کیوں ہونا؟ صبح صبح تہاڈے نال گل بات کر کے میرا سارا دن خوبصورت ہو جاندا ہے۔ اس واسطے میں صبح وی پروگرام لے کے آنا ہوندا ہے، رات نوں وی پروگرام لے کے آنا۔ جاوید اقبال آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام جاوید اقبال صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ ویکھ لواں گے ویری وی کی کردا اے، اجے تے اپنے آپ دے نال لڑائی اے۔ ویکھ لواں گے ویری we کی کردا۔ اچھا، گل بات کردے پئے سی اینجلس دے بارے چ، لاس اینجلس دے اندر جیہڑی اگ لگی ہوئی، میں اس تے بڑا غور کر رہیا اور اوہ غور کرن دا مقام وی ہے۔ میں کہیا سی 2025 دے اندر بہت زیادہ فتنے آنے نیں اور انہاں گلاں دے کچھ لوک شاہد وی ہن جیہڑے ساڈی براڈ تے وی ہون گے۔ عباس بھٹی، ہم بھی انشاءاللہ تعالیٰ جب پاکستان میں آئیں گے تو محمد علی بھائی کے ساتھ وی لاگ بنائیں گے اور پاکستان کا وزٹ اور گھومیں گے۔ بالکل جناب عباس بھٹی صاحب، میں تہانوں اڈیک رہیا۔ ہن حافظ ناصر آیا ہویا، اج دا وی لاگ حافظ ناصر نال میں بنانا ہے جناب۔ حافظ ناصر گھر آ چکا ہے، اوہ ساڈی براڈ تے تاں ہی نہیں آ رہیا کیونکہ اپنے بچیاں نوں ٹائم دے رہیا، کافی دناں توں بعد آیا نا لاہور توں۔ اج میں اوہدے سر ہاں، اج میں اوہدے نال وی لاگ بنانا۔ بہاولپور والے جاوید بھائی کہاں ہیں آج کل؟ بہاولپور والے جاوید بھائی ساڈی براڈ تے اج کل نہیں آ رہے، اور میں دعا کرنا کہ اللہ کرے خیریت نال ہون، آون، براڈ تے نہ آون، نہیں وی آ سکدا بندہ کیونکہ کم وی ہوندے نیں، تے خیریت نال ہون، تندرست ہون، انہاں نوں ہویا کچھ نہ ہووے، بس ایہہ دعا ہے جناب۔ ماشاءاللہ عباس بھائی، جی آیاں نوں، جب بھی آپ آئیں، پاکستان آئے، تے جناب تہانوں بھائی محمد فیاض عطاری نے مکھڈی حلوہ ضرور کھوانا ہے۔ تسی وی لاگ وچ ویکھیا مکھڈی حلوہ، ساگ، مکی دی روٹی تے جناب نال گاجراں دا حلوہ تے نال آلو والے پرونٹھے، تسی ویکھے ہونے نیں۔ جس نے انکل بھائی کا نام رکھا تھا، وہ تو آج کل نہیں آ رہے براڈ پر۔ اوہ آؤندے نیں براڈ توں، جدوں چکر مار کے چلے جاندے۔ وڈے بندے نیں، وڈے بندے جیہڑے ہوندے نیں، اوہ اسے طریقے چکر ہی مار کے جاندے ہوندے نیں، اوہ آؤندے نیں، چلے جاندے نیں۔ بہرحال مینوں کوئی مسئلہ نہیں، اوہ آون نہ آون، تسی میرے نال ہو تے میرے واسطے اتنا ہی کافی ہے۔ ویکھ لواں گے ویری we کی کردا ہے۔ اچھا، عباس بھٹی توبہ ہے۔ اچھا جناب، محمد فیض عطاری صاحب، جناب توبہ توبہ تساں کرا دتی بندے دی۔ سلیمان چوہدری صاحب کتھے چلے گئے ہو؟ آؤ نا وچ میدان دے، اک میسج دیو، میں تہاڈے نال وی گل بات کرنی ہے۔ تسی سناؤ، تہاڈی طبیعت، صحت، بال بچے ٹھیک نیں؟ ویل حیاتی دیندی جے پیو میرے نوں، کوٹھے کندھ حویلی پکے کر جاندا۔ سناؤ، تہاڈے بال بچے ٹھیک نیں؟ سلمان ٹھیک ہے؟ سلمان صاحب، تسی ٹھیک ہو؟ باقی سارے لوگ ٹھیک نیں؟ ہم تو ان شاء اللہ تعالیٰ محمد علی بھائی کے ساتھ ہیں۔ بالکل جی عباس بھٹی صاحب، میں تہاڈا شکر گزار ہاں۔ آج کا حافظ محمد ناصر دے نال ہوئے گا جی، بالکل۔ اج دا ولاگ حافظ محمد ناصر دے نال ہونا جناب۔ محمد آ چکے نیں، اوہ واپس آ چکے نیں۔ AOR سر، ایہہ کی نام لکھیا جناب؟ مینوں نام دی میننگ دس دینا تاکہ میں ویلکم آکھ سکاں۔ کیا حال ہے آکھدے پئے نیں جناب ریسٹون۔ جناب ناں ہن مینوں اگر شاید نہ آوے صحیح طریقے نال تے میں جناب شامل کرنا، کوئی وی مینوں میننگ کر کے بھیج دیندا ہے۔ بھائی سلمان، رات کو براڈ پہ آیا کرو۔ سلمان رات نوں براڈ تے میرا خیال نہیں آ سکدے۔ رات کو بھی براڈ پہ بہت مزہ آتا ہے۔ جی بے حد شکریہ۔ رات 8 وجے جناب پاکستانی ٹائم دے مطابق ساڈی براڈ ہوندی ہے اور سارے لوگ تشریف لے کے آندے۔ رات کو موبائل نہیں ہوتا میرے پاس۔ جی بالکل جی، رات نوں اوہناں دے کول موبائل نہیں ہوندا، رات نوں ڈیوٹی کردے نیں تے موبائل اوہناں دے کول نہیں ہوندا، اس واسطے اوہ رات نوں براڈ تے نہیں آ سکدے۔ ایہہ مینوں ذرا نام سینڈ کرنا جیہڑے بھائی ایہہ ہن آئے نیں ساڈے نال۔ تہانوں اسی جی آیاں نوں آکھدے پئے نیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال ہے آپ کے؟ الحمدللہ جی، اسی بالکل خیریت نال، SK، اسی خیریت نال، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ اچھا جی، جے کردار وی سوہنا ہووے بندے دا، عباس بھٹی صاحب سنو نا، جے کردار وی سوہنا ہووے بندے دا، سوہنا بندہ ہور وی سوہنا لگدا ہے۔ بالکل جناب، کردار خوبصورت ہونے چاہیدے نیں، کیونکہ عربی نوں عجمی تے عجمی نوں عربی تے کوئی فوقیت حاصل نہیں۔ جے کردار وی سوہنا ہووے بندے دا، سوہنا بندہ ہور وی سوہنا لگدا ہے۔ اور چوکھا مان سی جینوں چالاں چلن دا، چوکھا مان سی جینوں چالاں چلن دا، او رڑی تے بازی ہاری بیٹھا جے، او رڑی تے بازی ہاری۔ ہم تو خود ان کا نام سمجھ نہیں آ رہا۔ جی بالکل جی، اگر آ رہیا سمجھ تے ٹھیک ہے۔ جاوید اقبال صاحب آئے نیں، آکھدے پئے نیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نور شاہ دی سرزمین دے نال انہاں دا تعلق ہے جناب، بے پناہ شکریہ۔ جاوید، کیسے ہیں آپ؟ ٹھیک ٹھاک ہیں، خیریت نال ہیں، خوش باش ہیں تسی؟ آپ ساگ لے کے گئے ہیں، تھوڑا سا میری طرف بھی بھیج دیں۔ بالکل جی، تہاڈی طرف ساگ آ جائے گا، ساگ دا حصہ تہاڈا ساڈے کول محفوظ پیا وے، ساگ تہاڈے کول ضرور پہنچ جائے گا۔ جی جی، وعلیکم السلام۔ جی، میرا اوہدے نال رابطہ کوئی نہیں ہو سکیا، اوہدے نال میں فون ملیندا رہیا تے رابطہ نہیں ہویا۔ میں براڈ توں ہٹنا تے فیر فون کر کے تیرے لئی آندا پیا میں کہا، ہاں۔ ہنے آندا پیا، ہو جاندا جی کوئی نہ کوئی مسئلہ حل۔ چوکھا مان سی جنوں چالاں چلن دا۔ میں تہاڈے واسطے ساگ ضرور لے کے آواں گا، نال میں مکی دا آٹا وی لے کے آواں گا۔ چوہدری سلمان آکھدے پئے نیں ساڈے واسطے وی ساگ لے کے آؤ، تہاڈا وی حق بندا ہے ساگ، تسی وی آخر پنجاب دے پاکستانی ہو۔ اوہ اک وکھری گل ہے کہ تہاڈی لاہور دے اندر رہائش ہے، تے ساگ لبھنا بڑا اوکھا کم ہے، لیکن اسی ہیں نا، اسی ان شاء اللہ تعالیٰ ضرور لے کے آواں۔ جب سے ساگ نے حکومت سنبھالی ہے تو سب سبزیاں احتجاج کرنے پر چالو ہو گئی۔ Very good Abbas بھٹی، کیا بات ہے، تیری گل ہی یار وکھری ہوندی۔ ساگ نے حکومت جدوں دی جناب سنبھالی ہے تے باقی ساریاں سبزیاں جیہڑیاں نیں اوہ احتجاج تے مجبور نیں۔ واہ جی واہ، پوری براڈ صبح صبح ساگ ساگ ہو گیا جی۔ بالکل جناب، ساگ ساگ، ساگ نے حکومت ساگ دے ہتھیں نا، اج کل حکومت جیہڑی ہے اوہ ساگ دی چل رہی ہے تے باقی سبزیاں جو احتجاج کرنے پر مجبور ہیں۔ بالکل جناب، عباس بھٹی صاحب نے گل دی جناب کھل لا دتی ہے۔ تے بے حد شکریہ تہانوں، اللہ پاک سلامت رکھے۔ چوکھا مان سی جی، بالکل جی ٹھیک فرما رہے نیں۔ ساگ جیہڑا ہے نا، ساگ نے حکومت سنبھالی ہوئی، باقی سبزیاں دی سر تے بانہہ ہے۔ ساگ تے مکی دی روٹی جناب ساڈی پنجاب دی ثقافت ہے، سانوں اس تے مان ہے، تران ہے۔ کوئی اسی وی کسے توں گھٹ تے پنجابی نہیں ہے نا۔ ساڈے کول وی اگر کوئی پچھے گا وی پنجاب دی سوغات کی، تے اسی وی کہہ سکدے ہاں ساگ۔ عباس بھائی نے آج احسان بھائی کی سیٹ سنبھال لی ہے۔ ماشاءاللہ۔ احسان بھائی، ہاں، احسان بھائی کتھے گئے نیں؟ بھائی شوکت صاحب جیہڑے نیں، اوہ اج نہیں آئے وچ میدان دے۔ اج تسی بالکل اوہناں دی طرح ہی گلاں باتاں کر رہے او۔ اج جو بھائی محمد فیاض عطاری صاحب، تسی ٹھیک فرما رہے او، اج ایہناں نے احسان والی سیٹ سنبھالی ہوئی اے۔ وڈے شہر دا ایہہ وی شوق پرانا اے، پینڈو ماپیاں کولوں پتر کھوہ لینے۔ جناب، اگر جے شہر آلیاں دا ہوس چلدا تے جناب ساڈے کولوں ساگ وی کھوہ، بلکہ اوہناں نے کھوہ وی لیا ساگ ایسے جناب ساڈی۔ احسان بھائی آج تھوڑا سا لیٹ ہو گیا، سوئے ہوئے، اوہناں نوں ستا رہن دینا، اوہناں نوں جگانا جناب، ہو سکدا رات نوں لیٹ ستے ہون۔ انج نہیں؟ اچھا، اچھا۔ جناب، اوہ بالکل ستے ہوئے نیں، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے، دن دگنی تے رات چگنی ترقی۔ اچھا، ویسے یار، کیسی محبت بندی جا رہی اے ساری براڈ تے۔ جیہڑے آون والے لوک نیں، اوہ اک دوسرے نال محبت کرنی شروع کر دتی اوہناں نے۔ اک دوسرے واسطے پچھدے نیں بھئی اللہ کرے خیریت ہووے، اوہ ہوون ٹھیک ٹھاک، فلاں بندہ کیوں نہیں آیا، فلاں۔ سلمان چوہدری نہیں آ رہیا سی دو دن توں، تے جناب بھائی محمد فیاض عطاری صاحب اوہناں واسطے سپیشل پچھ رہے ہن بھئی سلمان چوہدری کیوں نہیں آ رہیا۔ اور باقی لوک وی پچھ رہے ہن، جس طریقے کہ تسی ہن منت دے بارے پچھدے او، میرے کول پچھدے او، مینوں کی پتہ منت کیوں نہیں آ رہی، منت آوے گی تاں پتہ چلے گا۔ اسے طریقے جناب سارے اک دوسرے دے پاروں پچھدے نیں تے ایہہ بڑی سوہنی گل اے، خیر خبر لیندے رہنا چاہیدا اے۔ ہن اس آکھیا کہ جنی گرمی خون دے وچ اے، اس توں بہتی، جنی گرمی جون دے وچ اے، اس توں بہتی خون دے وچ اے۔ ذہناں دے وچ کی رکھیا اے، اج کل ڈیٹا فون دے وچ اے۔ ذہناں دے وچ کی رکھیا اے، اج کل ڈیٹا فون دے وچ اے۔ اور مینوں چھڈ کے، اوہنوں چھڈ کے میں وی خوش آں، اوہ وی بڑے سکون دے وچ اے۔ جناب، ذہناں دے وچ کچھ وی نہیں رکھیا ہویا، ڈیٹا اج کل فون۔ فیاض بھائی کے حلوہ بہت اچھا لگ رہا تھا۔ بالکل جی، اوہناں دا حلوہ تہانوں بالکل اچھا لگ رہیا ہونا اے۔ بالکل جی، اوہناں نے حلوہ بڑی محبت نال بنایا اور اوہدا ذائقہ وی بہت اچھا۔ جزاک اللہ۔ سلمان، تہاڈی تعریف فرما رہے نیں سلمان چوہدری صاحب اور بھائی محمد فیاض عطاری صاحب، اوہناں نے جزاک اللہ خیر۔ واہ جی واہ جناب، بالکل اسے طریقے اے ساڈے جیہڑے۔ السلام علیکم، سب دوست حضور پاک صلی اللہ علیہ وسلم پر کثرت سے درود پڑھیں۔ اللہم صل علی محمد وبارک وسلم وصل علیہ۔ جناب محترم، بے حد شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ وڈے شہر دا ایہہ وی شوق پرانا اے، پینڈو ماپیاں کولوں پتر کھوہ لینے۔ پہلے لوگ تکیے کے نیچے اسلحہ رکھتے تھے، اب لوگ تکیے کے نیچے موبائل۔ ایہہ اسلحے توں گھٹ نہیں اے بھائی محمد عباس عطاری صاحب، تسی ٹھیک فرما رہے او۔ جیہڑا موبائل اے، ایہنوں اگر صحیح طریقے نال استعمال کیتا جاوے تے اسلحے توں گھٹ تھوڑی اے، ایہہ اسلحہ ہی اے۔ ایہنوں اگر صحیح طریقے نال استعمال کیتا جاوے تے، لیکن اسی صحیح طریقے نال استعمال نہیں کردے۔ اسی VPN لا کے جو کچھ ویکھنے آں، سانوں پتہ اے۔ اسی ایہنوں صحیح طریقے نال اگر استعمال کرنے آں تے ایہہ اسلحے توں گھٹ نہیں جے۔ ہاں جی، جی جی۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالیٰ علی محمد۔ وڈیاں شہراں دا ایہہ شوق پرانا اے، پینڈو ماپیاں کولوں پتر کھوہ لینے۔ بالکل جناب، جدوں وی پنڈاں تھاواں دے اندر جیہڑے نیں ہیروز پیدا ہوئے نیں، پنڈاں تھاواں دے لوکاں نے ہی جناب، پنڈاں تھاواں دے لوک، وڈے لوک آئے نیں پنڈاں تھاواں تے۔ تسی ویکھ لینا، جیہڑی وی وڈی شخصیت دا نام لوو گے، اوہدا تعلق پنڈ نال ہوئے گا۔ اور فیر ماں باپ جیہڑے ہوندے نیں، اوہ ذرا ان پڑھ ہوندے نیں تے جیہڑے شہر والے ہوندے نیں، اوہناں نوں کھوہ لیندے نیں پیسے دی قیمت نال۔ چل، آپاں اتھوں گل شروع کر لینے آں۔ پچھلے دناں وچ اک نیزہ پھینکیا گیا سی۔ ارشد ندیم نام دے بندے نے نیزہ پھینکیا سی۔ میاں چنوں دا اک نواحی گاؤں آ، اک نواحی پنڈ آ، جیہدا اوہ رہائشی آ۔ فیر اوہنوں شہر والیاں نے کھوہ لیا ساڈے کولوں، اوہ وی پنڈاں دا بندہ۔ ایہہ ہن دی گل کر رہیا۔ اگر پرانی گل کریے تے جناب طارق عزیز، طارق عزیز جناب ساڈے ساہیوال دے اک پنڈ دا رہائشی آ، غالباً نبہ نائی نیل، اتھوں دے ہن، نبے نائی نیل دے ہن۔ اوہناں نوں وی شہر والے کھوہ کے لے گئے۔ جتنے لوک وی وڈے ہوئے نیں، جیہڑے لوک وی ترقی یافتہ ہوئے نیں، اوہ جناب پنڈاں دے ہن، لیکن شہر والیاں نے ساڈے کولوں کھوہ لیا۔ وڈیاں شہراں دا ایہہ شوق پرانا اے، پینڈو ماپیاں کولوں بچے کھوہ لینا۔ جدوں وی جناب تھوڑی ترقیاں ہوندیاں نیں تے اپنا پنڈ گراں نوں نہیں بھلنا چاہیدا۔ پنڈ گراں جیہڑے نیں، ایہناں دی جیہڑی مٹی، اوہدی تاثیر ساڈی رگاں وچ اے۔ اسی ایہناں مٹیاں دے نال جناب وڈے ہوئے آں۔ تے جدوں بندے کول چار پیسے آ جاندے نیں، وڈا بندہ بن جاندا اے، تے فیر اوہ شہراں دے رخ کر لیندے نیں۔ انج نہیں ہونا چاہیدا۔ ایہہ جناب پنڈاں دے نال بالکل ہی ایہہ ناانصافی اے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یوم کیا، کی نام لکھیا جناب؟ مینوں نام دس دینا تاکہ میں اوہناں نوں شامل کر سکاں۔ کہاں سے ہیں بھائی؟ میں جی ساہیوال منٹگمری توں آں، الحمدللہ۔ اور اک پنڈ دا رہائشی آں تے مینوں پینڈو ہون تے بڑا زیادہ فخر اے، الحمدللہ۔ میں اک پنڈ دا رہائشی آں، اک گاؤں دا رہائشی آں اور ساہیوال منٹگمری تحصیل و ضلع سانوں لگدا اے۔ تے تسی کیہڑی جگہ توں، تسی وی ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ ہر بندہ اپنے علاقے دا۔ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا وے۔ اس واسطے تسی وی جناب ضرور پاکستان، جی پاکستان دے اسی وی ہاں، الحمدللہ پاکستان سے میں وی، اسی وی پاکستان دے ہاں۔ پاکستان دے اندر کچھ نہ کچھ ضلعے ہوندے نیں، کچھ صوبے ہوندے نیں، کچھ جناب جگہ ہوندیاں نیں، جس طریقے کہ جناب ساہیوال منٹگمری، صوبہ پنجاب، پاکستان۔ بہرحال اللہ پاک تہانوں سلامت رکھے۔ پیسے آنے سے انسان بڑا نہیں ہو جاتا، سب سے اہم چیز انسان کی اخلاقیات ہوتی۔ عباس بھٹی صاحب، میں بالکل تہاڈی گل نال متفق ہاں۔ اخلاق توں بندے دا پتہ چلدا کہ ایہدی تربیت کس طریقے ہوئی، ایہدی تربیت گھوڑیاں دے طبیلے چ ہوئی ہے کہ ایہدی تربیت جناب انساناں دے وچ ہوئی ہے، ایہہ پتہ اخلاق توں ہی چل جاندا ہے۔ پہلے وقتاں وچ محبت ہوندی سی، اج کل کسے بہانے کیتی جاندی ہے۔ جناب، پہلے محبتاں جیہڑیاں پہلیاں محبتاں ہن۔ میں بھی پنڈ سے ہوں، سندھ کا۔ اچھا جناب، کدھر چلے گئے میرے میننگ کرن والے، کدھر چلے گئے نیں؟ ذرا مینوں میننگ کر کے دسنا۔ میں بھی پنڈ سے ہوں، پر سندھ کے گاؤں سے۔ اچھا جناب، تسی سندھ دے گاؤں توں، تسی جناب پنڈ توں ہو، تے اگر سندھ دے، جی جی۔ جی جی بھائی، فیر ہک سندھی شعر وی سن لو میرے کولوں کہ کڈانہہ پار ساڈو سفینو نہ تھیندو، ملاح جے محمد نگینو نہ تھیندو، نہ کہیں شہر دنیا تے تھیندو، اے ناصر جے دھرتی دے اتے مدینو نہ تھیندو۔ آپ بھائی انگلش کی بھی تعلیم لیں تھوڑی سی۔ بالکل جی، انگلش دی تعلیم تسی شکر کرو، اوہ نا مینوں اردو پڑھنا آ رہیا جناب، اتنی تھوڑی گل ہے۔ ان پڑھ بندہ ہک اگر تہاڈے سامنے بیٹھ کے گفتگو کر رہیا ہے تے ایہہ میں سمجھنا کہ جناب بہت بڑی بات ہے نا۔ میں بالکل جی انگلش دی تعلیم ساڈے جدوں وقتاں چ سکول ہے سی تے اودوں انگلش 6 وجے توں بعد شروع ہوندی ہے۔ میکا ہے میرا۔ اچھا جی، تسی میکا ہے میرا۔ تے تسی نام وی اپنا اسے طریقے لکھ کے مینوں سینڈ کرو نا، تاکہ مینوں نام دے بارے وی پتہ چلے۔ اور بڑی خوشی ہوئی تسی ساڈی براڈ تے آئے، تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں، صبح بخیر آکھنے آں۔ تہاڈا ناشتہ ہو گیا ہونا، صبح دا آغاز تہاڈا ہو چکا ہونا۔ جی آیاں نوں۔ پاکستانی ٹائم دے مطابق ایہہ براڈ جناب اسی صبح 8 وجے لے کے آؤنے آں، رات نوں 8 وجے پنجابی ٹائم پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے۔ تسی ضرور تشریف لے آنا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اوہ مونیٹائز چینل ہے، اوہ اردو لینگویج ہے، ایہہ پنجابی لینگویج ہے۔ پہلیاں وقتاں وچ محبت ہوندی سی، ہن تے کسے بہانے کیتی جاندی ہے۔ مینوں نام کنفیوز کر رہیا، تہاڈا صحیح نام کی ہے؟ ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ تہانوں تہاڈے نام توں پکاریا جاوے، بڑا چنگا لگے گا۔ ایہہ جیہڑا چوکھا ہی چلاک بنے اوہنوں ویلا کنوں پھڑ کے سدھا کردا ہے۔ بالکل جی، اسے طریقے گل ہے۔ اچھا جی، عباس بھٹی صاحب کتھے چلے گئے ہو؟ بچوں کا سکول بھیجنا ہے۔ جی بالکل جی، تسی بچیاں نوں سکول بھیجو، سکول ضروری ہے، براڈ ضروری نہیں ہے۔ جیہڑے تہاڈے ضروری کم نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف لے کے آ گئیاں نیں۔ تسی دس دینا کہ ایہہ جیہڑے تھلے ساڈے نال مخاطب، انہاں دا نام دے۔ بالکل، بالکل، ہم سب کے ساتھ ہیں بھائی، ساتھ ہیں۔ بالکل جناب عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ سکول ساریاں نے جانا ہوندا ہے، بچیاں نے سکول جانا ہے، وڈیاں نے کم جانا ہے، اور خواتین نوں گھر وچ کھانے پینے دا فیر بہت مصروفیت ہوندی۔ تے تسی، تہاڈا نام مینوں یوم، مینوں نام اگر سدھا ہو کے آ گیا تے فیر میں پورے کانفیڈنس نال تہاڈا نام شامل انشاءاللہ تعالیٰ کر لاں گا۔ تہاڈے بے حد شکریہ، میں تہاڈا دل دی اتھاہ گہرائی توں شکریہ ادا کر رہیا کہ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں دن دوگنی تے رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ اپنے بچیاں نوں ضرور تیاری کراؤ، انہاں نے سکول جانا ہے اور جیہڑے سکول نیں، جیہڑا سکول ہے، اوہ بالکل ضروری ہے جناب۔ بچیاں نوں اللہ کرے تعلیم ملے اور بچے باادب بنن، بانصیب بنن۔ اور تے جیہڑا چوکھا چلاک بندا ہے، ویلا اوہنوں کنوں پھڑ کے سدھا کر دیندا جی، پکی ٹھکی گل ہے۔ اچھا، مینوں روزی اج مشکوک کھوائی جاندا ہے۔ محمد علی بھائی، آپ نے فیصل آباد کی مٹھائی کھائی ہے من پسند؟ بالکل جناب، میں من پسند دا ولاگ وی لگا ہویا، باقاعدہ طور تے میں ایہدے تے ولاگ بنا کے مائی من پسند دا لایا ہویا وے۔ تسی ضرور اوہنوں وزٹ کر لینا۔ میں سپیشل جدوں اسی فیصل آباد بھائی نوں لون گئے، جیہڑا بھائی آیا سی دبئی توں، تے اسی جناب اوتھوں ہٹ کے تاندلے آئے، اوتھوں اسی جناب من پسند کھا کے آئے آں۔ کمال آ جناب، کمال مٹھائی اے۔ سچے تے کھرے لوک ہن اس علاقے دے۔ روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بالاں باغی ہونا اے۔ بالکل جناب، اپنے بچیاں نوں روزی کھواون لگیاں ضرور ویکھیا کرو کہ اسی روزی مشکوک تے نہیں کھوا رہے۔ اگر تسی روزی مشکوک کھوا رہے ہو اور روزی صحیح نہیں کھوا رہے، تے کل نوں بچیاں نے فیر باغی ہونا ہی ہونا اے۔ روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بالاں باغی ہونا اے۔ اور عمر دا ساتھی قسمت نال ہی لبھدا اے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ عمر دا ساتھی قسمت نال ہی لبھدا اے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ ایہہ اک نام آیا سی سانوں، اس نام دی سمجھ نہیں آ رہی۔ ایہہ جناب، اس نام نوں ضرور مینوں لکھ کے سینڈ کرنا، تاکہ اگر دوبارہ براڈ تے آون، ہن تے میرے خیال چلے گئے نیں، اوہناں نے بچیاں نوں سکولے بھیجنا اے، دوبارہ جدوں براڈ تے آون تے میں اوہناں نوں اچھے نام دے نال پکار سکاں۔ اوہناں دا بے پناہ شکریہ۔ سندھ توں آن ساڈے نال، سندھ اوہناں دا میکا اے، مطلب اوتھوں آئے نیں ساڈی براڈ تے، تے اوہ وی پنجابی سمجھ لیندے نیں، اس واسطے براڈ تے آئے نیں۔ اس براڈ تے اوہناں لوکاں نے آنا جیہڑے پنجابی وی سمجھ سکدے نیں، کیونکہ ایہدی لینگویج پنجابی اے۔ اوہناں دا نام لکھ کے ذرا مینوں میننگ کر کے دس دینا، تاکہ میں اوہناں نوں مخاطب کر سکاں۔ روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا۔ روزی کھواون توں پہلے جناب روزی دے لئی ضرور توجہ کیتی کرو کہ کتھوں کمائی، کتھے آئی، کتھے لائی۔ اگر اوہ بچے کھا رہے نیں تے جناب کل نوں بچیاں نے فیر مشکوک باغی ضرور ہونا جے۔ اس تے غور کر۔ عمر دا ساتھی قسمت نال ہی لبھدا اے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ بالکل جناب، اگر چنگا انسان تہاڈی نظر وچ آ جاوے، تہاڈی زندگی چ آ جاوے، تاں اوہنوں جناب اوہدے نال فیر چالاکیاں نہ کھیڈیاں کرو۔ میں بھی بچوں کو سکول چھوڑ کر جا رہا ہوں گھر واپس۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی بچیاں نوں سکول چھڈ کے گھر واپس جا رہے ہو۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں تعلیم دے نال مالا مال کرے۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے اور کوئی دکھ درد تکلیف نہ دیوے۔ عمر دا ساتھی قسمت نال ہی لبھدا اے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ بالکل جناب، اگر کوئی اچھا انسان تہاڈی زندگی چ آ جاندا اے، اوہدے نال فیر چالاکیاں کرن دی کوئی ضرورت نہیں، کیونکہ اچھے انسان دا تہاڈی زندگی چ آنا تہاڈے مقدر، اوہناں نوں سنبھال کے رکھنا، ایہہ تہاڈا ہنر اے۔ اس واسطے جناب، ایہہ اک چھوٹا چھوٹا شعر اے، چھوٹے چھوٹے ابیات نیں، اوہناں تے گل بات وی ہوندی جا رہی۔ سکا ویر نہیں تیرا، سکا ویر نہیں کوئی تیرا تاں کی اے، حضرت یوسف والی سورت پڑھیا کر۔ بالکل جناب، اللہ کرے بھرا ہوون تے فیر اوہناں دے وچ احساس وی ہوون، اوہ اک دوسرے دے نال محبت کرن والے بھائی ہوون۔ اس طریقے نہ ہووے کہ جس طریقے کہ حضرت یوسف علیہ السلام نوں کھوہ وچ سٹ دتا بھائیاں نے، اوہدے نال تے فیر بندہ دعا کردا اے کہ سکا ویر بھاویں نہ وی کوئی ہووے، لیکن کھوہ وچ سٹن والے نہ ہون۔ ہور کسے دے بارے مڑ کے سوچاں گا، پہلے منجی ہیٹھ تے سوٹی مار لواں۔ پہلے بندے نوں اپنے گریبان وچ ویکھنا چاہیدا، دوسریاں دے بارے سوچی جا رہے آں کہ دوسرا کی کر رہیا، فلاں کی کر رہیا۔ ساڈیاں براڈاں، ساڈا چینل اس واسطے وی ترقی نہیں کر رہیا کہ شاید اس تے ناچ گانا نہیں ہو رہیا۔ آپ بھائی ہمارے ساتھ کسی لینگویج میں بھی بات کر سکتے ہیں، عربی، بنگلہ دیش، اس کے بعد سرائیکی، اس کے بعد جو بھی آپ کو لینگویج آتی ہے، ہم آپ کے ساتھ بات کر سکتے ہیں۔ عباس بھٹی صاحب، تسی کر سکدے ہو نا جی، فیر ہر بندہ نہیں نا اس طریقے کر سکنا۔ ہن عربی تاں مینوں وی نہیں آؤندی، دسو میں ہن تہاڈے نال عربی چ کیویں گل کراں؟ تسی تاں عرب دے ملک چ رہندے ہو، تسی تاں جناب اوہناں نال عربی بولدے ہو، صاف ظاہر اے۔ جتھوں دا بندے دا ہووے کلچر، اوہ جو بولی اوہنوں آپے ہی آ جاندی۔ ایہہ پکی ٹھکی گل اے۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈے نال اتنیاں محبتاں جتائیندے ہو، اتنی محبت فرمائیندے ہو، تے میں تہاڈیاں محبتاں دا انشاءاللہ تعالیٰ مقروض رہواں گا۔ واہ جی واہ۔ محمد فیاض عطاری صاحب، اتے اک نا نام گیا وے، YWUUM۔ ایہدا ہن مینوں نام دی سمجھ نہیں آئی کہ ایہہ کی لکھیا ہویا۔ مینوں ایہدی سمجھ کوئی نہیں آئی۔ اگر تسی ایہدی میننگ کر کے دے دیو تے چلو، اوہ دوبارہ اگر کدی براڈ تے آون تے مینوں ایہہ کم از کم نام یاد ہو۔ اک واری مینوں نام یاد ہو جاوے، فیر دوبارہ نہیں بھلدا۔ اور صفتاں وی ایمان دیاں فیر پچھ لویں۔ ہماری محبت ہمیشہ، اللہ آپ کے ساتھ رکھے اور آپ ہمارے بڑے بھائی ہیں۔ بالکل جی عباس بھٹی صاحب، میرا ایہہ وتیرہ اے۔ اج تک میری کسے دے نال کوئی منہ ماری نہیں ہوئی، کسے دے نال میرا کوئی گلہ شکوہ نہیں۔ اگر کوئی لڑائی وی کسے نال ہوئی تے محبت نال ہی ہوئی اے جناب۔ محبت نال اوہنوں کہہ دتا بھئی بھائی، تیرا میرے نال نہیں گزارا ہو رہیا، تے جناب ٹھیک اے، فیر ایہدے وچ کیہڑی کوئی لڑائی والی گل اے؟ تسی میرے ویر ہو، میرے نال پیار کردے ہو، تہانوں انشاءاللہ تعالیٰ پیار دے بدلے اگوں پیار ہی ملے گا۔ ایہہ نہیں ہو سکدا کہ تسی میرے نال پیار فرماؤ اور میں کوئی ایہدے وچ ڈنڈی مار جاواں، انج نہیں ہوندا۔ ایہہ امانت ہوندی جناب، جیہڑی شے کوئی تہانوں دے رہیا، اوہنوں دہرا کے۔ جی، میرے کول کائی نہیں، ایہدے وچ ویکھ لو ہووے تاں۔ یوم، یوم۔ اچھا، یوم۔ اوہناں دا نام اے یوم۔ اچھا، اوہناں نے کوئی فرضی نام رکھیا ہونا، اوہناں دا اصل نام یوم نہیں ہونا، کوئی اوہناں نے فرضی نام رکھیا ہونا۔ بالکل جی، بہرحال یوم میں وی اگے سوچ رہیا سی، مڑ میں آکھیا یوم کیہڑا ہن نام ہوندا، مڑ میں آکھیا شاید کوئی فرضی نام ہووے۔ ہور کسے دے بارے مڑ کے سوچاں۔ اچھا جناب، گل بات کردے پئے سے۔ صفتاں وی ایمان دیاں مڑ پچھ لویں، بھکھے دے کھاون نوں پہلے روٹی دے۔ اگر تسی کسے وی بھکھے دے پیٹ چ ہک نوالا بھیج دیندے ہو نا، تسی آپدی خوشی دا اندازہ کر لینا کہ تہانوں خوشی کتنی ہوندی، تہانوں حقیقی خوشی ہوئے گی۔ ادھر عربی میں یوم دن کو بولتے ہیں۔ یوم نوں تے دن ہی آکھدے نے۔ بالکل جی، شاید اوہناں نے ایسے طریقے رکھیا ہووے نام۔ کم ایام یعنی کہ کتنے دن کو بولتے ہیں، کتنے دن، کم ایام۔ اوہ وچ بشیرے دی کال آ گئی، 7272 والیاں دی، ایہناں نوں کیویں بلاک کرنا پوسی یا فیر مینوں موبائل چینج کرنا پوسی۔ ان شاء اللہ تعالیٰ بہت جلد مونیٹائز چینل تے لینا ہے موبائل۔ چینل مونیٹائز ہوئے گا جی، ارننگ آئے گی، فیر موبائل لینا۔ تے اوہ موبائل وی ذرا خستہ حال ہے اس واسطے۔ پہلے دن توں میں گل بات کردا پیا سوں کہ جناب سانوں عربی آ گئی ہے۔ ادھر عربی میں یوم دن کو بولتے ہیں، کم ایام یعنی کہ کتنے دن کو بولتے ہیں۔ جناب تہاڈا بے پناہ شکریہ، سانوں چلو کم از کم اتنا تاں پتہ لگا نا بھئی عربی وچ اوتھے دناں دے نام انج انج بولے جاندے نیں۔ بے حد شکریہ۔ پاک علی فرمیندے نیں کہ جنہے مینوں اک الفاظ وی سکھایا، اوہ میرا آقا تے میں اوہدا غلام، اوہ مینوں جتھے چاہوے کھڑا کر کے ویچ لوے۔ اس واسطے جناب تہانوں کول سکھن نوں مل رہیا، تسی ساڈے استاد ہو۔ آپ بشیر کو بھی دعوت دیں کہ وہ بھی براڈ میں آ کے موسم بتائے۔ بالکل جناب، بشیر نوں میں دعوت دے رہیا کہ براڈ تے آ کے جناب موسم دس دیو۔ اوہ کال کر کے مینوں سپیشل دسدا۔ میری یوٹیوب فیملی نال تسی آ کے گل بات کیتی کرو، ایتھے آ کے موسم دسیا کرو۔ جیہڑی صبح the time ہوندا جناب، ایہنوں میں تہاڈے مشورے دے مطابق ایہنوں ودھانا چاہ رہیا، مطلب کہ 7 وجے اگر میں براڈ شروع کراں تے کس طریقے رہوے گا، کیونکہ 8 وجے ہر بندے نے جناب سکول جانا ہوندا یا اپنی ڈیوٹیاں واسطے جانا ہوندا یا اپنے کم واسطے جانا ہوندا۔ رات دی براڈ تاں چلو خیر ٹھیک ہے، 8 وجے the time تے ٹھیک ہے، دن دا کیویں ٹائم ہے۔ جناب عباس بھائی، بالکل جناب، ایہہ عباس بھائی دے اُتے گل تے بھائی محمد فیض طارق صاحب مسکرا رہے نیں۔ اور جے کردار وی سوہنا ہووے بندے دا، سوہنا بندہ ہور وی سوہنا لگدا ہے۔ جناب، براڈ the time we ختم ہو رہیا، ساڈے کول ٹائم بچ گیا باقی جناب 3 منٹ۔ 3 منٹ دے اندر اندر میں تہاڈے کول لینی اجازت۔ تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا، مینوں تہاڈی بہت زیادہ فکر ہوندی۔ تسی میری یوٹیوب فیملی ہو، جدوں وی کوئی یوٹیوب دے اُتے دوبارہ نہیں آ سکدا، جدوں وی یوٹیوب دے اُتے مطلب نہیں آ سکدا کوئی دوست، تے سانوں اوہدی فکر رہندی کہ کیوں نہیں آیا۔ جس طریقے کہ حافظ ناصر صاحب دوسرے دن توں غائب نیں، لیکن اوہناں دے بارے سانوں پتہ ہے کہ اوہناں دی شادی ہے اور اوہ شادی دے وچ بزی نیں، اس واسطے نہیں آ سکے۔ اج اوہناں دے نال میں وی لاگ بنا لینا، میں اج اوہناں دے کول چلا جانا۔ جیہڑے کل جس طریقے پہنچے نیں جناب ایتھے، اوہناں نال اسی وی لاگ اج دا بنا لینا۔ تے باقی جیہڑے نیں ساڈے لوک، جتنے کہ احباب آؤندے ہو جناب، تسی اپنا ڈھیر سارا خیال رکھیا کرو۔ تسی ساڈے واسطے بہت زیادہ قیمتی ہو، اہم ہو۔ اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ رات 8 وجے ان شاء اللہ تعالیٰ ٹائم نال فیر تشریف لے کے آ جانا۔ شادی، شادی۔ رات 8 وجے ان شاء اللہ تعالیٰ میں تہاڈا انتظار کراں گا، اور سیم چینل، سیم بندہ تے کوئی نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی۔ احسان بھائی آ گئے نیں جناب۔ شوکت صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ صبح بخیر۔ جناب، تہانوں وی صبح بخیر۔ تسی ساڈی براڈ تے آ کے مان ودھایا۔ پہلے تہاڈا ذکر خیر ہو رہیا سی، لیکن اج جیہڑی تہاڈی سیٹ آئی نا، اوہ عباس بھٹی نے خوب سنبھالی۔ اوہناں نے اک جملہ جناب، اک سانوں اوہناں نے گل کیتی، بڑی فنی گل ہے، تسی سنو گے تے لطف آئے گا۔ ساگ دی گل چل رہی سی تے اوہ آہندا، جدوں دی ساگ نے حکومت سنبھالی ہے نا، باقی سبزیاں نے احتجاج شروع کر دتا جناب۔ لو جناب، جدوں دی ساگ نے حکومت، اس تے بڑا وی لاگ بننا ہے جناب۔ شوکت بھائی، تہاڈا بے حد شکریہ، تسی جناب صبح صبح آئے۔ احسان علی، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ جناب شعیب احمد صاحب آئے نیں، آکھدے پئے نیں کہ بھائی آپ کا نام کیا ہے اور آپ کہاں سے ہیں؟ جناب شعیب احمد صاحب، تسی گوجرانوالے توں ہو شعیب صاحب؟ شعیب صاحب، تسی گوجرانوالے شعیب ہو یا کہ دوسرے شعیب ہو، مینوں ایہہ وی دس دیو۔ اک تے شعیب صاحب ساڈے نال براڈ تے آؤندے سی گوجرانوالے توں، اور اوہ تے مینوں بخوبی جاندے نیں کہ میرا نام کی ہے۔ ایہہ کیا بات ہے جناب، کیا بات ہے۔ بھٹی صاحب، اوہناں نے جناب گل دی کھل لاہ دتی جناب، اس آکھیا گل دے منہ توں گل لاہ چھڈی، میں لفظاں دی کھل لاہ چھڈی۔ اوہ جناب، شعیب احمد، اسی پاکستان توں آں، الحمدللہ، پاکستان، تحصیل و ضلع ساہیوال، پنجاب۔ شاہد احمد یار، شاہد احمد یار۔ جی شاہد احمد یار صاحب، اسی پاکستان توں ہاں، الحمدللہ پنجاب توں ہاں، اور ساہیوال منٹ گمری دے نال اک چھوٹا جیہا پنڈ ہے، اوہدا میں رہائشی ہاں الحمدللہ۔ اور تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تسی سدا ہسدے وسدے دسدے رہو۔ شاہد احمد یار۔ جناب، خبرے کی وجی ہے تیرے طالب نوں، بیٹھا زیراں زبراں سوچی رکھدا ہے۔ خبرے کی وجی ہے، اور عمر دیہاڑی دار دی بھاویں تھوڑی ہے، عمر دیہاڑی دار دی بھاویں تھوڑی سہی، آساں دے پینڈے نے بڈھا کر چھڈیا۔ عمر دیہاڑی دار دی بھاویں تھوڑی سہی، آساں دے پینڈے نے بڈھا کر چھڈیا۔ اودوں ودھ کے بدبختی کی ہونی ہے، ایتھوں ودھ کے بدبختی کی ہونی ہے؟ سارا ٹبر اک دوجے the very ہے۔ ایہہ جناب، ایہہ 33/4L چنڑاں والا، بالکل جناب جی، اینوں تہانوں خوش آمدید آکھنے آں۔ ایہہ شاہد احمد یار، شاہد احمد یار صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں دن دوگنی تے رات چگنی ترقی دیوے۔ میرا نام محمد علی خضر ہے جی، ساہیوال دا میں رہائشی ہاں، ساہیوال منٹ گمری، اور روزانہ پاکستانی ٹائم دے مطابق صبح 8 وجے میں براڈ لے کے خدمت وچ حاضر ہوئی دا، صبح بخیر، اور رات نوں 8 وجے پنجابی ٹائم اک میں پروگرام لے کے پنجابی وسیب توں حاضر ہوئی دا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، جا کے ضرور وزٹ کرنا، اردو لینگویج ہے خیال ٹی وی، اور اس تے اسی پنجابی دی گل بات کردے ہاں، اور پنجابی دے کچھ جیہڑے نیں اقوال زریں جنوں آکھدے نیں جناب، سیانیاں گلاں جیہڑیاں ہوندیاں نیں، اوہ وی ہوندیاں نیں۔ یوٹیوب فیملی میرے نال ہے میری۔ عباس بھٹی صاحب دا تعلق عمان توں ہے، بھائی محمد فیاض عطاری صاحب اٹک توں نیں، اور باقی محترمہ صغریٰ بتول صاحبہ دا تعلق عرب دی سرزمین دے نال ہے۔ باقی جیہڑی میری یوٹیوب فیملی، جیہڑے مینوں پکے روزانہ آؤندے نیں، اوہناں دے بارے، اوہ میرے بارے سارا جاندے نیں۔ تسی 33/4L Ahmad یار، کیہڑے احمد یار کیہڑے نیں؟ شاہد احمد یار۔ تہاڈے والد صاحب دا نام احمد یار ہونا شاید۔ شاہد، میں شاید تہانوں نہیں جاندا، فیر میں باقی ساریاں نوں جاننا، باقی ساریاں لوکاں نوں جاننا جناب۔ 33/4L دے ہر بندے نوں میں جاننا واں۔ جس طریقے کہ تسی ہو براڈ تے، تسی میسج کرو نا، فیر میں تہانوں دساں میں 33 دے کتنے لوکاں نوں جاننا جناب۔ تسی میسج کرو، فیر میں تہانوں دسنا واں۔ مت کسے نوں کوئی دیوے کی بھلیا، ایتھے سارے اک دوجے دے کانے نیں۔ مت کسے نوں دیوے کوئی کی بھلیا، ایتھے سارے اک دوجے دے کانے نیں۔ اس وچارے، جی فیاض عطاری صاحب اٹک سے ہیں یا شبور سے ہیں؟ جناب، اٹک توں نیں۔ ایہہ اک ملازم نیں، اصطبل دے اندر ایہہ ملازم نیں اور ہے اٹک دے بیسیکل نیں، تے اصطبل دے اندر ایہہ جناب اوتھے آفیسر نیں تے شبور والے اصطبل دے اندر ہے نیں۔ شعیب احمد یار، شاہد یار صاحب فرما رہے نیں، جی جی بالکل جناب، میں 33/4L دی سارے کابینہ نوں جاننا واں، پر اوہ جیہڑا بابا مولا بخش فوت ہو گیا سی، بابا مولا بخش، اوہدی ڈھاری توں لگ کے تے جناب فاضل ڈنگے کے، اوہناں تیکر میں ساریاں نوں جاننا۔ اٹک سے ہوں۔ اچھا جناب، اٹک توں ہن جی، بالکل۔ اس توں علاوہ چلے گئے ہو، میرا خیال ہے شاہد یار چلے گئے ہو، ساڈی براڈ تے زیرو نظر آ رہیا، باقی میرا خیال ہے لوک چلے گئے نیں۔ شبور میں ڈیوٹی ہے، بالکل جی، شبور تے ڈیوٹی ہے تے ایہہ آپ خود بیسیکل اٹک توں نیں۔ اٹک دا ہجڑی پنڈ، ایہناں دا ولاگ جناب ساڈے نال ہے، پنجابی وسیب تے ضرور ویکھ لینا۔ ہجڑی، نرتوپا اور کھڑپا، ملوالی، ایہو جیہے نام نیں اس علاقیاں دے، اوہناں دے نام اس طریقے نیں۔ شہریار جناب میرا خیال ہے چلے گئے نیں، میں اوہناں نوں دسدا کہ میں جناب سارے پنڈ دا ہی واقف ہاں۔ میری قوم دی ایہہ وی اک کمزوری ہے، مڑ کے ایہنوں اصلی قائد نہ لدھا۔ عباس بھٹی صاحب جناب چائے بھیج رہے نیں، بے حد شکریہ عباس صاحب تہاڈا، اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ آپ کے ساتھ سب بھائی جان۔ جناب، تسی احسان بھائی میرے نال ہو، مینوں اتھے اک نظر آ رہیا، اک لوک نظر آ رہیا بھئی میرے نال کون بیٹھا ہویا، اک بندہ ہی نظر آ رہیا، باقی لوک میرا خیال چلے گئے نیں۔ تے اوہ میں تاں کہہ رہیا سی کہ تسی ہو میرے نال ہی، لیکن سانوں پتہ نہیں یوٹیوب کی آکھنا چاہ رہی ہے جناب، ساڈے اوہ سانوں شو نہیں کریندی زیادہ تر۔ میری قوم دی ایہہ وی اک کمزوری ہے، مڑ کے ایہنوں اصلی قائد نہ لدھا۔ جی جی، سر، میرے والد صاحب کا نام احمد یار ہے، شاید آپ نہیں جانتے، اس ٹائم حیات نہیں۔ میں احمد یار نوں بڑا اچھی طریقے جاننا ہاں جی، احمد یار چنڑ نوں میں بڑا اچھی طریقے جاننا۔ میں جیہڑے 33/4L دے جتنے لوک نیں، سارے غالباً اوتھے ماسٹراں دی پنیری لگی ہوئی، اور میں سارے 33/4L نوں جاننا، احمد یار نوں وی میں جاننا۔ باقی جناب تسی فیر ایتھے رکھ دیو جی۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اگر میں نام گنوانا شروع کر دیواں تے جناب سب توں ارشاد لال دا، بھائی محمد ارشاد ولد لال، جان دے او، میرا بڑا پیارا بھائی ہے۔ غلام مرتضیٰ، او میرے بھائی نیں اور او میرے نال بڑے پیار فرمیندے نیں، اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ احمد یار، تسی اتنا وی میں جاننا کہ سرور کے، غازی کے، سرور کے ہور نیں، غازی کے ہور نیں، ٹھیک ہے نا جی؟ جناب، تسی غازی کے ہو یا سرور کے ہو، اتنا تکر میں جاننا، اتنا ڈیپلی جاننا۔ تسی کیویں کہہ سکدے ہو کہ میں احمد یار نوں نہیں جاندا؟ میں احمد یار نوں بھائی جاندا ہاں۔ اللہ پاک تہانوں عمر دراز فرماوے۔ سرور کے تے غازی کے، کی آکھدے ہو؟ میں صحیح پہنچ گیا نا جناب؟ اور پچھلے دناں دے وچ مینوں پہلوان ملیا سی، شفقت پہلوان ملیا سی، نال انہاں دے صدام بھائی آن اور اعجاز نمبردار آ نال انہاں دے۔ ایہہ مینوں پچھلے دناں چ ملے نیں۔ انہاں دا ولاگ بنا کے میں اپنے یوٹیوب چینل پنجابی وسیب تے اپلوڈ کیتا ہویا، ضرور ویکھ لینا جناب۔ آؤ بھائی، ناشتہ کر لو جناب۔ میرا ناشتہ آ چکا ہے الحمدللہ، میں وی ناشتہ کرن لگا تے میں سوچیا کہ جناب شاہد یار، شاہد احمد یار آ گئے نیں، انہاں نال گل بات ہو جاوے۔ چلو، میری قوم دی ایہہ وی اک کمزوری ہے۔ جی، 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 جی۔ احمد یار، شاہد احمد یار صاحب، میں ٹھیک پہنچ گیا جناب؟ ایہہ سارے میرے واقف نیں۔ پہلوان میرا واقف ہے۔ فانی، فانی نوں توں جاندا ہونا، عبدالرؤف فانی، او غازی کا ہے، عبدالرؤف فانی، او وی میرا دوست ہے جناب۔ اس توں علاوہ کافی لوگ نیں جنہاں نوں میں جناب، جنہاں توں واقف ہاں۔ حتیٰ کہ مینوں اتنا وی پتہ ہے کہ جیہڑی تہاڈے پنڈ دے وچوں بیٹریاں اتریاں سی، او نیلو لوگ تے او سارے لوگ، ایہہ مینوں سارا علم ہے جناب۔ تے تسی کی سمجھدے ہو کہ تسی میاں تیتی نوں جاندے ہو، اسی تیتی نوں نہیں جان سکدے؟ تیتی بہت ہے پڑھیا لکھیا تے بڑا سلجھیا، بلکہ ہن تیتی نوں تاں پوری دنیا چ جانیا جاندا ہے۔ انکل بھائی کی بہت بڑی واقفیت ہے۔ بالکل جناب، عباس بھٹی صاحب، میری واقفیت الحمدللہ بہت زیادہ۔ ہن عمان وچ تسی میرے واقف ہو، میں کسے نوں فخر نہ کہہ سکنا کہ عمان دی کیہڑی گل، اوتھے میرے بھائی بیٹھے نیں۔ میں تے تہاڈا فیر نام لینا، عباس بھٹی نیں، احسان نیں میرے بھائی، اوتھے بھائی شوکت صاحب نیں۔ کی خیال ہے، تسی فیر نہیں منو گے اس گل نوں؟ تسانوں مننا پئے گا کہ واقفیت ہے نا فیر۔ اسے طریقے جناب واقفیت بڑی شے ہے اور ہونی وی چاہیدی۔ انکل بھائی کی بہت بڑی واقفیت ہے۔ تے جناب مینوں شوق ہے انہاں دے، تسی میسج کیتا کرو نا، مینوں فیر پتہ لگدا رہے کہ تسی جناب ساڈے نال براڈ تے ہو۔ جی، جی، محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ میری قوم دی ایہہ وی اک کمزوری ہے، مڑ کے ایہنوں اصلی قائد نہ لدھا، خبرے کیوں ضداں پٹیا مندا نہیں، کہ سوٹا ماریاں پانی دو نہیں ہو جاندے۔ راٹھاں نوں تاں جیہی وی اوکڑ بن جاوے، اپنے سر دی پگ سنبھال کے رکھدے نیں۔ راٹھاں نوں تاں جیہی وی اوکڑ بن جاوے، اپنے سر دی پگ سنبھال کے رکھدے نیں۔ اور خبرے کی وجی اے تیرے طالب نوں، بیٹھا زبراں زیراں سوچی رکھدا اے۔ عمر دیہاڑی دار دی بھاویں تھوڑی اے، آساں دے پینڈے نے بڈھا کر چھڈیا۔ ایہدوں ودھ کے بدبختی کی ہونی اے، سارا ٹبر اک دوجے the very اے۔ بے شک دور نہ جاویں سچ دے بھالن نوں، ٹہنی اتے پھل دے کولوں پچھ لویں۔ کردا نہیں پسند میں کدی لڑائی نوں، کردا نہیں پسند میں کدی لڑائی نوں، پر جے میری پگڑی کوئی دھریکے نہ۔ کردا نہیں، پگڑی نوں ہتھ پے جاوے فیر لڑائی بندی ہے جناب۔ سب کجھ ایتھوں دا ایتھے رہ جانا اے، ایہنوں اپنا آکھن والے نہیں رہنا، ایہنوں اپنا آکھن والے نہیں رہنا۔ اور جیہڑا خوف زدہ رکھدا اے لوکاں نوں، اوہدے اندر خوف دا ڈیرا ہوندا اے۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ میری اج دی براڈ اتنے تک ہی ہے۔ امید ہے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگا ہوئے گا۔ اگر ولاگ اچھا لگا ہووے، چینل نوں سبسکرائب کر لینا جیہڑے لوگ نویں آ رہے ہو، اور جیہڑے لوگ پرانے ہو جناب، تہاڈا میں شکر گزار ہاں تہہ دل توں۔ تسی میری یوٹیوب فیملی ہو، تہاڈے نال گل بات کے بہت چنگا لگدا ہے۔ صبح میری بہت خوبصورت بن گئی الحمدللہ، ہن دن بڑا ہی خوبصورت بن جائے گا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اجازت دیو، ملدے آں انشاءاللہ تعالیٰ رات نوں دوبارہ براڈ تے، سیم بندہ، سیم چینل اور نویاں گلاں باتاں دے نال۔ رات 8 وجے پنجابی ٹائم پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ میں بڑا شکر گزار ہاں بھائی محمد شوکت بھٹی صاحب دا، بھائی عباس بھٹی صاحب دا، محمد فیض عطاری صاحب دا، محترمہ صغریٰ بتول صاحبہ دا، اور جتنے کہ احباب میری براڈ تشریف لے کے آئے، میں ساریاں دا بے پناہ شکر گزار ہاں کہ انہاں نے آ کے جناب ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بین کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔